سلطان العارفین، اوہناں دے حالات زندگی اج بیان کراں گا۔ سلطان العارفین، عارف اوہنوں کہندے آ جیہڑا مرید نال ہووے تے جنگل چ بیٹھا ہووے تے مرید کہوے، "بابا جی، مینوں پیاس لگی آ"، تے اوہدے ول ہجے مطلب توجہ ای نہ کرے تے جیہڑے ہرن آ اوہ کھانا لے کے تے اگے پیش کر دین۔ ہیں؟ یا مونہوں نکلی جیہڑی گل آ، اوسے وقت توجہ ای نہیں ہوئی تے اوہ اوسے وقت عارف جیہڑی مونہوں نکلی، اوسے وقت پار ہو جاندی اے۔ عارف اوہنوں کہندے تے سلطان العارفین، عارف دی جمع عارفین، سلطان العارفین۔ سلطان العارفین حضرت علی دے 18 بیٹے سی۔ 31 پیڑھیاں توں جا سلسلہ حضرت علی نال جا رلدا سلطان العارفین دا۔ جھنگ دے وچ رہندے، شورکوٹ آپ دا دربار بنیا تے تیسری دفعہ آپ دا دربار بنیا۔ تے آپ دی والدہ نے کہیا کہ بیٹا، جدوں آپ دی شادی وی ہوئی سی، آپ دے بچے سی، والدہ نے کہیا، بیٹا، آپ دی والدہ وی بہت نیک سی تے ولی اللہ سی۔ اوہنے کہیا، "بیٹا، ہن توں نا کوئی مرشد پھڑ۔" اوہنے کہیا، "اماں، میں کیہنوں پھڑاں؟ تیرے توں سوا مینوں کامل ولی اللہ ہور تاں نظر نہیں آؤندا۔" اوہنے کہیا، "پت، نہیں، مرد، جیہڑی عورت آ نا، اوہ بیعت نہیں ہتھ تے کر سکدی۔ اگر بیعت دا حکم ہویا تاں بی بی فاطمہ توں اچے کون سی؟ اس وجہ توں میں بیعت نہیں کر سکدی۔" اوہنے کہیا، "اماں، فیر مینوں دس دے، مینوں تے نظر نہیں آؤندا کوئی نیک اللہ دا بندہ، میں کیہدے پاسے جاواں؟" اوہنے اشارہ کر دتا۔ اوہنے کہیا، "لاہور چل جا۔" لاہور اک بزرگ دا ناں لیا، اوہنے کہیا، "جا اودھر۔" اودھر گیا، اگے بزرگ نے اک دیگ سی پانی دی، اوہ گرم رکھی۔ جیہڑے مرید آؤندے سی اپنی مراد واسطے، جو وی دکھ ہوندا سی، اوہدے وچ اوہناں، بزرگ بیٹھا سی، اوہنوں کہندے بئی ایہدے چ ہتھ انگلی ڈبو، آپے تیری مراد پوری ہو جائے۔ اوہ آئے، جنے مرید ہیگے سی، اوہناں کوئی نقش وغیرہ نہیں سی اس وقت۔ اوہناں ہتھ ڈبویا تے اوہ اپنی مراد نوں جو جو اوہناں دے خواہشاں سی پوریاں ہو جاندیاں سی۔ حضرت علی وی لاگے، اپنے نے سلطان العارفین، عارف وی کھڑے۔ اوہنے کہیا، "بیٹا، توں نہیں اپنا ہتھ مراد لیندا اپنی؟" اوہنے کہیا، "جی سرکار، میرا ایہدے نال مسئلہ حل نہیں ہوندا، اتنی روشنائی تے مینوں پہلے ای میرے کول اللہ نے دتی اے مینوں۔" اوہنے کہیا، "اچھا۔" اوہنے کہیا بئی اوہنوں ختم کیتا، اوہنے کہیا، "میں ازمائش تے کر لواں اس بچے دی۔" آپ گئے، اوہنوں نال لیا تے جنگل دے وچ سلطان العارفین تے آپ دونوں سی تے رستے چ غائب ہو گئے۔ اوہ بزرگ جیہڑا جا کے تے اک مائی بن کے نا تے اک تندور دے اتے نا ہندوستان چ اک روٹیاں لا رہی۔ تے اوہ آپ وی بزرگ سلطان العارفین کول وی طاقت ہیگی سی، آپ وی اڈ کے اوتھے پہنچ گیا۔ اوہنے کہیا، "اماں جی، اک مینوں وی روٹی دے دیو۔" اوہنے دیکھیا، اوہنے کہیا، "بزرگ ایہہ آ گیا سلطان العارفین۔" اوہ بزرگ فیر اپنی اصلی حالت چ آیا، آن کے فیر ٹر پیا جا کے تے اگے فیر رستے چ غائب ہو گیا۔ گلاں باتاں کردے سی، رستے چ ہو گیا تے اگے اک ہندو دی شکل بن کے تے آہ متھے تے تلک نہیں جیہڑے لاؤندے آ، میرے متھے تے وی بابا جی، آہ تلک لوا لو، تلک لوا لو، ایہہ کاروبار کرن لگ پیا بازار۔ اوہ آ بزرگ جیہڑا بابا سلطان العارفین وی اڈ کے اس بزرگ کول پہنچ گئے۔ اوہنے کہیا، "بابا جی، میرے وی لا دیو۔" اوہنے کہیا، "توں نہیں پچھا چھڈدا۔" دوسری واری ازمائش ہو گئی، تیسری واری فیر آپ اڈ کے دوبارہ فیر ٹر پئے۔ کردیاں کردیاں آپ جا کے نا تے اک زمیندار بن کے تے اک ہل واہنا شروع کر دتا اوہ بزرگ نے۔ سلطان العارفین کول وی ایہہ طاقت ہیگی سی، اوہ وی اڈ کے پچھے چل گیا۔ اوہنے جا کے اوہنے کہیا، "بابا جی، اوہ دیو ہل، میں واہ لواں۔" اوہنے کہیا بئی پتر، میرے کول تے جو کچھ ہیگا سی، میں تن دفعہ تینوں ازمائش کر لئی اے، اینی طاقت تیرے کول ہے پہلے، میرے کول اس توں اپر کچھ نہیں۔ اوہنے کہیا، "بابا جی، فیر میری رہنمائی تے کر دیو۔" اوہنے کہیا، "توں فلانے بادشاہ کول چل جا، فلانا بزرگ آ، ولی اللہ اے اس وقت، اوہ تیرا مسئلہ حل کر سکدا وا، میں تیری اینی رہنمائی کر سکدا، پر میرے کول کوئی ایہہ توں اپر طاقت نہیں۔" آپ اس بزرگ کول گئے، بزرگ نے آپ پر نظر کیتی، نظر کیتی تے نظر کر کے جدوں آپ نوں ولایت ملی سلطان العارفین نوں، تے آپ رستے چ آن کے نا تے اوہنوں ازمائش کرن لگ پئے ولایت دا۔ آن کے تے اوہنے نوں جیہدے ول نظر آپ دی کیمیا سی، آپ جیہدے ول نظر کردے اوہنوں ولایت دئی جاندے سی۔ سونا سی، نظر کی، نظر جنہاں دی کیمیا ہووے تے سونا کردے ہوئے what. تے ذاتاں دتیاں رب دیاں، تے کیا سید کیا جٹ۔ آپ دی نظر دے وچ اتنی تاثیر سی، جیہدے ول کردے سی اوہی کلمہ پڑھی جاندا سی، ہیں؟ تے اوہی مثلاً جیہڑا قلب جاری کری جاندے سی، تے اوہ بادشاہ تاں اوہ جیہڑا ہے سی بزرگ، اوہدے تک وی ایہہ خبر پہنچ گئی۔ اوہنے کہیا، یار لیا اوہنوں، پھڑ کے لیاؤ اوہ درویش نوں۔ اوہ درویش نوں پھڑ کے کھڑیا، سلطان العارفین نوں۔ اوہنے کہیا، بیٹا، تینوں اس مارے تے نہیں علم دتا سی وی توں ایہنوں عام ہی کردا۔ اوہنے کہیا، سرکار، میں ایہہ تے نہیں، میں تے ایہہ دیکھیا جدوں کمیار اک بھانڈا لیندا تے اوہنوں کھڑکا کے دیکھدا وی ٹن ٹن کردا اے، کھڑک آواز دیندا وی اے کہ نہیں، جاں پلا تے نہیں۔ میں تے سرکار جیہڑا جناب نے علم دتا سی، اوہدی ازمائش کیتی آ۔ آپ نے کہیا، اچھا۔ اوہنے ہور علم دتا، ولایت دتی۔ اوہنے کہیا وی یار، دے کے اوہنوں ہور نوازیا۔ تے سلطان العارفین ٹر پئے اوتھوں لے کے تے اگے رستے چ اک مسجد آئی۔ مسجد دے پچھے نا، اوتھے مولوی نے نماز کیتی۔ اس وقت نمبردار نہیں ہوندے سی، کوتوال ہوندے سی۔ جیہڑا سردار پنڈ دا ہوندا سی، اوہنوں کوتوال۔ اوہنے مطلب تکبیر پڑھی، مولوی نے جماعت کرائی تے پچھے جتیاں والی جگہ تے سلطان العارفین نوں جگہ ملی، مسجد چھوٹی سی۔ اوتھے اللہ اکبر کیتا تے ساریاں دے سامنے مدینہ جیہڑا ساریاں سامنے ہو گیا۔ اوہ تے کہندے، یار، ساری عمر ہی ایویں ہی کھڑے رہیے، روضہ رسول پاک دیکھدے رہیے۔ پر آخر اوہ جیہڑا مولوی سی، اوہنوں مطلب اوہنے سلام پھیرنا ہی سی۔ اوہنے سلام پھیریا تے مطلب پھیر کے تے اوہنے کہیا، سبحان اللہ، اج کیہڑا نیک اینا آدمی آ وی اج تے نظارہ آ گیا، اللہ دے رسول دے روضے دی وی زیارت ہوندی رہی اے۔ ہیں، اج تے نور اوہ دیکھیا تے پچھے اک اجنبی، اوہنے کہیا، درویش، اوہنے کہیا، جی سرکار، ساڈے کول کی غلطی ہو گئی آ، ساڈے ول نہیں۔ اوہنے کہیا، اک مولوی جیہڑا سی اوہ کہندا جی مینوں تاں کچھ مدینہ نظر نہیں آیا۔ کوتوال کہندا مینوں وی نظر نہیں آیا۔ اوہنے کہیا، میں تے بھائی اکو جیہا سی نظر کیتی اے، پر تہاڈے دوواں دے دل اتنے پتھر سی کہ میرے کول وی نرم نہ ہو سکے، جیویں ابو جہل دے نہیں ہو سکیا، ایویں کہندا میرے دل وی، تہاڈے کول میرا وی مطلب جیہڑا نا دل جیہڑا نرم نہیں ہو سکیا۔ باقیاں دے سامنے مدینہ آ گیا۔ اس توں ٹر پئے سلطان العارفین۔ سلطان العارفین جدوں بزرگ نے پہلے تے آپ آئے نا، تے آپ نے جیہڑا بزرگ سی اوہنے مرید کرن توں پہلے آپ نوں ایہہ کہیا سی وی بیٹا، گل ایہہ آ، جاں دنیاداری رکھ لا تے جاں فیر اللہ تعالیٰ دے نال لا لا۔ اوہنے کہیا، جی میرے گھر تے کچھ وی نہیں۔ اوہنے کہیا، تیرے گھر دولت ہیگی اے۔ آپ گھر آؤندے پئے تے ماں جیہڑی سی اوہ وی ولی اللہ سی، اوہنوں پتہ لگ گیا۔ آپ دی بیوی نوں کہیا، میرے پچھے کھڑی ہو جا تے مطلب جیہڑا اوہ تیرے کوئی ایسا لفظ ہی نہ کہہ دے منہ چوں، ہیں؟ تے اج اوہ مطلب اوہنے پیر نے سبق دتا ای، اج اوہ آ رہیا ای۔ تے اوہ جیہڑے کوئی ٹوماں جاں وغیرہ ہیگیاں، اوہنوں اک ٹویا کڈھیا تے اوتھے دفن کرتا۔ کرتا تے آیا، اوہنے کہیا، اماں، پیر نے مرید نہیں کیتا۔ اوہنے کہیا وی پہلے نا تیرے گھر چ دولت وا، دولت دی خوشبو آؤندی اے، پہلے اوہنوں صاف کر۔ تے ساڈے گھر دولت ہیگی آ۔ اوہنے کہیا، پت کوئی نہیں، دیکھ لو۔ اوہنے کہیا، سنگھدا سنگھدا اوہنے کہیا، اماں، ایس جگہ تے دبی اے۔ اوہنے کہیا، پت کڈھ لا۔ اوہنے کڈھ کے اوہ دولت جیہڑی سی باہر بازار دے وچ فقیراں نوں دے کے، غریباں نوں دے کے تقسیم کیتی۔ تے اوہنے کہیا، ہو کے فیر بابے کول گیا۔ اوہنے کہیا، بابا جی ہن؟ اوہنے کہیا، نہیں، ہن کوئی نہیں، ہن تیری سدھی اللہ دے نال ہی لگ گئی آ۔ ہیں، سدھی اوتھے سلطان العارفین۔ جو دم غافل تے سو دم کافر، تے سبق مرشد پڑھایا ہو۔ تے کیتی جان حوالے او رب دے، تے جدوں دا ہو ہو نال پکایا۔ کہندا پیر ملے تے پیڑ نہ جاوے، اس پیر نوں کی کرنا۔ کامل مرشد ملیا باہو، ہن آپے لہسی اوئے ساراں۔ جدوں آن کے تے سلطان العارفین تے آپ دے، اس وقت نا آبادی تھوڑی سی تے جنگل بہت ہوندے سی، تے جنگل بہت سی تے آپ دا جیہڑا بزرگ اک ہور سی کالو شاہ رحمت اللہ علیہ، اوہ نا شکار اپنے مریداں لیا تے شکار کھیڈن گیا۔ شکار کھیڈدے آ، کھیڈ کے تے اک جنگل آ، جنگل دے وچ اک درخت ہوندا، درخت دے تھلے اک بزرگ بیٹھا، سفید داڑھی آ، تے تسبیح پڑھن ڈیا۔ اوہناں وچ اوہ کالو شاہ رحمت اللہ دا اک مرید گیا، اوہنے دیکھیا بئی بزرگ آ، اوہدے ول دیکھیا تے جدوں بابے نے آیا اوہدے ول دیکھیا تے اوہ کڑپ دینے ڈگ پیا، بے ہوش ہو گیا، قلب اوہدا جاری آ۔ نظر دی جیہڑی جھال آ نا، اوہ جھلی نہ گئی اوہ بزرگ دی، ہاں، اتنی چمک جیہڑے چ سی تے اوہ مطلب ڈگ پیا بے ہوش۔ ہن اوہ شکار توں فارغ ہوئے بزرگ، اوہنے کہیا اپنے ساتھی گنو، مرید سی، گنے، اوہنے کہیا جی اک گھٹ وا۔ اوہنے کہیا اوہنوں تلاش کرو۔ کردیاں کردیاں اوہ جیہڑا اوہ دیکھیا تے جنگل چ، اوہنے کہیا جی اوہ اک بزرگ بیٹھا تے اوہ مرید آدمی بے ہوش ہویا بیٹھا اوتھے پیر۔ اوہنے جا کے اوہنوں جدوں دیکھیا نا بابا ہن جیہڑا اوہ بزرگ جیہڑا درخت لاگے بیٹھا سی، اوہنے دیکھیا بئی بابا جیہڑا بڑے غصے چ آ رہیا ہے پیر، تے اوہنے جیہڑی اوہدے چ اتنی طاقت ہیگی سی، اوہنے اپنی ولایت جیہڑی ہے نا، اوہ اک سائیڈ تے کر دتی، عام آدمی بن کے بہہ گیا۔ کئیاں بزرگاں کول اپنی ولایت وی اک سائیڈ تے کر دیندے، عام آدمی بن کے بہہ جاندے، ایہہ وی طاقت ہوندی کئیاں۔ ہن اوہ بزرگ آیا، اوہنوں کی پتہ اوہدے چ ولایت تے ہے نہیں سی، ہے اوہی بزرگ سی۔ اوہ وی حضور پاک دی کچہری چ جاندے سی، اوہ وی حضور پاک دی کچہری چ جاندے سی۔ بزرگ، مہر تاں اوتھے لگدی ہے نا۔ تے اوہ مطلب جیہڑا جدوں آیا تے اوہ اس وقت اوہنے کڈھی، اوہنے کہیا، آؤندیاں ہی کہیا، اوہنے کہیا، بزرگ ہے کالے علم دے ذریعے بابا جی میرے مرید نوں بے ہوش کر دتا۔ ہیں؟ تیرا ایہدا جیہڑا تینوں مزہ جیہڑا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی کچہری چ میں دساں گا۔ ہاں، غصے دے وچ اوہ جدوں اوہنے کہیا بئی ایہنے مطلب جیہڑا مینوں کالو جادو کہیا، اوہنے تے اپنی طاقت نال ویسے سلب کیتے سی، طاقت اوہنے سی علیحدہ کیتی سی بزرگ نے، درجہ ترقی۔ اوہنے کہیا بئی بھائی ایویں اپنا فیصلہ نہیں ہوندا۔ جیہڑا درخت تھلے بیٹھا سی نا، اس بزرگ نے کہیا، اوہنے کہیا حضور پاک صلی اللہ علیہ وسلم دیاں ست قسم دیاں کچہریاں لگدیاں، اک روضے تے، اک اس توں اگلے اسمان، ستیں اسمان تے عرش عظیم تک لگدیاں، تے قیامت تک انشاءاللہ لگدیاں رہن گیاں۔ اوہنے کہیا اگر اوہ، اس درخت لاگے جیہڑا بزرگ بیٹھا سی نا، اوہنے کہیا اگر میں کل نوں ایتھے بیٹھا ہوواں گا، اگر حضور پاک دی کچہری چ میں ہویا تے سمجھیں اصل بزرگ آں، اگر نہ ہویا تے کل نوں مینوں مار دیویں۔ تیرا بزرگ وی ایتھے، مرید وی ایتھے بے ہوش ہوئے گا تے میں وی ایتھے بیٹھا ہوواں گا۔ اوہنے کہیا ٹھیک گل آ۔ اگے رات ہوئی، جدوں وقت آیا تے کچہری the time ہویا تے کچہری شروع ہو گئی تے حضور پاک صلی اللہ علیہ وسلم وی آن کے بہہ گئے تے اودھروں نال ابو بکر صدیق، عمر خطاب، عثمان غنی، حضرت علی، غوث پاک، داتا علی ہجویری، پیر مہر علی شاہ، شہباز قلندر، جنے بزرگ آ، اوہ سارے آن کے تے بہہ گئے۔ تے اوہ بزرگ جیہڑا مرید اوتھے بے ہوش کیتا سی نا، اوہ وی آن کے بہہ گیا۔ ہن اوہ بیٹھے آ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی جتی مبارک، نعلین مبارک چوں اک بچہ نمودار ہوندا، جیہدی عمر 6 مہینے ہے۔ ہو کے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی گود چ بہندا ہے۔ 6 مہینے عمر وا، بہندا تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دیکھ کے تے مسکراؤندے آ تے اوہنوں چمدے آ، اوہدے متھے نوں چمدے آ، تے اوہنوں نال بہت پیار کردے آ تے اوہنوں گود چ بٹھاؤندے آ تے اوہنوں نال لاڈ کردے آ بچے نال۔ لاڈ ہو کے فیر اس توں بعد ابو بکر صدیق دی گود چ، فیر اس توں بعد عمر خطاب دی گود چ، عثمان غنی دی، فیر حضرت علی دی گود چ، فیر غوث پاک دی گود چ، فیر داتا علی ہجویری دی گود چ، فیر ایویں کردیاں کردیاں شہباز قلندر، دی گود چ۔ ایویں کردیاں کردیاں اوس بزرگ دی، جیہڑا مرید اوتھے بے ہوش سی نا، اوہدی گود چ وی گیا۔ ہن اوہنے بابے نال پیار کیتا، اوہدے سفید داڑھی سی بابے، اوہ بچے نے نا ایں دو وال وی پٹ لئے۔ وال پٹ کے تے اس توں بعد فیر حضور پاک صلی اللہ علیہ وسلم دی گود چ آ گیا بچہ آن کے، تے فیر اوہدے کھہڑے لگ گیا، تے لگدے لگدے فیر اوہ جتی دے وچوں تھلیوں غائب ہو گیا۔ محفل جیہڑی اوہ برخاست ہو گئی۔ ہن اگلے دن چڑھ گیا تے اوہ بزرگ وی اوتھے بیٹھا تے اوہ مرید وی اوتھے بے ہوش ہویا۔ ہن بابا آیا غصے چ، اوہنے کہیا، "جی توں تے ہے نہیں سی اوتھے۔" اوہنے کہیا، "میں اوتھے ہی سی۔" بزرگ نے کہیا، کہندا، "میں تے نہیں دیکھیا تینوں۔" اوہنے کہیا، اک 6 مہینے دا بچہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی گود چ نمودار ہویا سی، آپ دی نعلین مبارک چوں نکل کے۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم میرے نال کتنا پیار کردے سی اوہ بچے دے نال۔ تے اس توں بعد اوہ ساریاں دی گود چ ہوندا، تیری گود چ وی گیا تے تیرے میں دو وال پٹے ای او۔ آہ تیرے وال ہی آ۔ تے اس توں بعد میں مطلب جیہڑا سارے تے میری شان دیکھ لئی، توں اپنی وی شان دیکھ لئی، توں اپنی اصلی صورت بدل نہیں سکدا، توں علیحدہ اک کرسی تے بہہ سکدا تے میں گود چ بہہ سکدا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی۔ ہیں، میں اپنی شکل، میں لاڈلا بزرگ ہاں، میں 6 مہینے دا سی، میری پاور دیکھ لے تے اپنی شان دیکھ لے۔ ہیں، اوہنے آپ دے قدماں چ ڈگ پیا۔ اوہنے کہیا، تہاڈی اتنی شان، جیہڑا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی مطلب جیہڑی گود چ بیٹھ کے تے حضور پاک صلی اللہ علیہ وسلم نال اتنا ہسدے پئے آ تے ساریاں دی گود چ، تے میں پرے ہو کے ہی بہہ سکنا، میرے کول تے اتنی طاقت نہیں بئی اوتھے دم وی مار جاواں۔ اوہنے کہیا، سرکار، تہاڈا نام کی آ؟ اوہنے کہیا، میرا نام آ سلطان العارفین، مینوں عارفوں دا سردار کہندے آ۔ ہیں؟ تے عارفوں دا سردار آ۔ اوہنے کہیا، سرکار، مینوں وی مرید کر لو۔ آپ وی مرید ہو گئے۔ ایہہ ہے سلطان العارفین۔ عارفین آپ دا، آپ جیہڑا سی نا، آپ کتے جنگل چ جاندے سی نا، تے آپ دے مرید جیہنوں کدے مرید لے کے تے آپ ٹر پیندے سی۔ تے اک مرید سی، ایویں لے کے گئے تے اگے اوہنوں بیٹھے رہے، بیٹھے رہے، اوہ آخر اوہ مطلب اوہنوں پیاس لگی مرید۔ اوہنے کہیا، سرکار، مینوں تے پیاس لگ گئی۔ اوہنے اوہدے نظر کیتی، اوہنے کہیا، ہجے پیاس دی ضرورت ہے ایتھے؟ اینی گل ہی کیتی ہے تے اوہنے کہیا بئی ہجے توں پورا ولی اللہ نہیں بنیا۔ تے اتوں جیہڑے ہرن آ نا، اوہ درخت تھلے سنگاں دے کھانا لے کے نا دو، تے اگے ٹیک کے ٹرن لگ پئے۔ اوہنے کہیا، جاؤ اوتھے دور تے گئے تے اوتھے کہیا، پتھر ہو جاؤ ایتھے ہی۔ ہجے جنگل چوں پتھر بنے آ دوواں دے۔ اوہنے کہیا، ایتھوں اگے کتھے جا سکدے ساں؟ آپ نے کھانا کھادا، اوہنے کہیا، پانی شربت پیتا جنت دا، پی کے تے اوہنے کیتا۔ مریداں نوں نال لیندے سی تے مرید جے بھکھے ہوندے سی نا، سلطان العارفین، عارف دی تاں دسیا بئی اوہناں زبان چوں ہجے نکلدی نہیں گل تے پہلے پوری ہوندی ہے۔ عارف بیٹھے تے اگر کسے نوں پیاس لگ جاندی سی یا بھکھ لگدی سی تے آپ مرید کہندے، سرکار، اوہنے کہندے آ، جنڈ دیاں پھلیاں لیاؤ۔ جنڈ دیاں پھلیاں، چوہیاں دی چکیر تے ایہنوں مطلب جیہڑا وا بارش دا پانی، ایہناں نوں ساریاں نوں پانا۔ جیہڑا بارش دا پانی آ، اوہ دیسی گھیو بن جانا۔ جیہڑے جنڈ دیاں پھلیاں ہونیاں نا، اوہ سیویاں بن جانیاں، ہاں، تے چوہیاں دی چکیر جیہڑی آ، اوہ شکر بن جانی۔ اوہنے کہیا، لے بیلیو، آہ کھاؤ۔ مطلب جیہڑی آ، آپ دی زبان چ نکلدی گل سی تے جنگل دے وچ ایہہ شیواں لیا کے تے آپ مطلب جیہڑے کرامات آ سلطان العارفین دی۔ آپ ہر وقت حضور پاک صلی اللہ علیہ وسلم دی کچہری چ رہندے سی۔ آپ دا تیسری وار دفعہ ہن دربار بنیا، آپ دا تیسری دفعہ، اوہنوں ہجے کم سے کم 100 سال نہیں ہویا، 500-600 سال ہو گیا آپ نوں دنیا توں ظاہری طور تے۔ پہلی گیا، اوتھے پانی چاڑھیا دربار تے۔ اس وقت جیہڑے مرید سی اپنے، اوہناں نے مطلب اوہ دربار نوں مطلب پٹیا، اپنا صندوق کڈھن لگے، پر صندوق نہ، 7 دن لگے رہے، صندوق ہی نہ لبھیا۔ خوشبو اینی آوے، جیہڑا اک ماری ٹپا مارے، دوبارہ اوہدے کول وجن دی ضرورت نہیں۔ اتنی خوشبو میلاں میلاں تے پھیلی، خوشبو دے عطر دے آوے، پر اوہ مطلب صندوق نہ لبھے۔ آخر اک راتی ستیاں پیا اک مرید نوں اوہنے کہیا بئی ایتھوں اک گھوڑے سوار لنگھے گا، تے اوہ اوہنوں کہیا، بابا جی، صندوق کڈھ دے، برقع پوش ہوئے گا تے اوہنوں اوہ تیرا صندوق اوہدے ہتھ نوں لبھے گا۔ اوہ اوتھے اوہناں دا انتظار کردے رہے، 7 دن دے رہے، صندوق ہی نہ لبھیا۔ اوہ کردے رہے، کردیاں آخر اوہ گھوڑے سوار آیا۔ آن کے تے اوہنوں کہیا، بابا جی، آہ ساڈا صندوق تے کر جو، پانی اتے چڑھن ڈیا۔ اوہنے اجے کوئی گل نہ کیتی، اوہنے گھوڑے توں لتھ کے تے پہلا ٹپا ای ماریا، اجے ایں کیتا تے اوہنے صندوق کڈھ کے تے رکھ دتا۔ اوہنے کہیا، سانوں ساری عمر، 7 دن ہو گئے نہیں لبھدا پیا۔ تے اوہنے دے کے تے آپ گھوڑے توں دوبارہ دوسری جگہ، اچی جگہ تے دفنایا، اچی تے دفنا تا۔ ہن فیر حتیٰ کہ تیسری دفعہ آپ دا دربار بنیا، ہن اوہنوں 100 سال ہون لگا۔ تے تیسری واری تے آپ دی خوشبوواں، جدوں صندوق کڈھدے نیں، آپ خوشبوواں اینیاں سی۔ تے اوہ آپ نے پچھیا بئی بابا توں اینا کون آ؟ اوہناں نے مطلب جیہڑا اگے جا کے نا اوہدا پردہ چکیا تے اوہناں نے حضرت علی آپ خود، بیٹا جی حضرت علی دا اگے اولاد سی، تے حضرت علی دے مطلب ہتھ لگے تے صندوق لبھ سکدا سی۔ آپ اتنا کو محبت رکھدے سی، اتنی محبت رکھدے سی۔ ایہہ تے ہیگا دنیا داری دے نا، اج کل توں 100 روپیہ لیا، توں 500 لیا، دم کراؤنا، اوہ پیر، ایہہ پیر تے نہیں، ایہہ تے پیڑ آ۔ اوہناں دا نفس مریا ہوندا سی اپنے آپ نوں۔ اوہناں نے پہلے پیر نے کہہ دتا سی، یار دنیا رکھ لا تے جاں اللہ نال لا لا۔ تے اللہ دے نال اوہناں لا لئی تے دنیا جیہڑی ہر شے اوہناں نے مطلب جیہڑی کر دتی۔ ہاں، اس وجہ سلطان العارفین اپنی اک ہندوستان چوں مائی سی، آدمی سی، اوہنے مطلب جیہڑا کسے نے کہیا جو، اوہنے کہیا، میں غریب بہت ہاں یار، میرا کوئی امیر کر سکدا؟ اوہنے کہیا، جھنگ دے وچ سلطان العارفین رہندے آ، اوہ تینوں امیر کر دے گا۔ آئے تے اگے سلطان العارفین جیہڑا نا، اوہ سن کے تے ہل واہن ڈیا سی، تے اوہ پھٹے پرانے کپڑے تے ہل واہن ڈیا۔ اگے اوہ دوروں دیکھ کے تے مرید جیہڑا نا مڑ چلیا۔ اوہنے کہیا، بابا جی۔ اوہنے کہیا، کدھر مڑ چلیا؟ اوہنے کہیا، آ گیا نیڑے۔ اوہنوں کہیا، ارے آ۔ اوہنے کہیا، ہاں، کدھر چلیا؟ اوہنے کہیا، سرکار، میں تاں امیر ہون آیا سی، مینوں تے امیر کہیا سی، سلطان العارفین امیر کر دے گا، پر تساں تے میرے توں وی غریب آ۔ میں کی، میں کہیا، ایہہ تے آپ ہل واہن ڈیا چورا، ایہنے مینوں کی دینا؟ اوہنے کہیا، لے توں ہل واہ۔ آپ پیشاب کرن لگ پئے، پیشاب تے کیتا، وٹونی جیہڑی سی، اوہ جیہڑے واہن دے وچ جیہڑے ہے سی چڑھاں، اوہدے وچ سٹیا۔ اوہنے کہیا، لے سارا سونا کرتا۔ اوہنے کہیا، لے چک لا بئی، جنا تینوں سونا چاہیدا۔ ہاں، آپ نے جنی ضرورت ہیگی سی، اوہنے کہیا، نظر جنہاں دی کیمیا ہووے تے سونا کردے ہوئے وٹ ہو، تے ذاتاں دتیاں رب دیاں، تے کیا سید کیا ہے جٹ ہو۔ سانوں کہندا دولت دی ضرورت نہیں۔ اوہ ساڈی تے پیشاب دے وچ ہی دولت آ، تینوں دولت سی، ایہہ سارا واہن کر دتا۔ ہیں، اج بڑی مشہور کرامات ہے۔ سلطان العارفین اوہ ہستی آ، اتنی کو آپ دے وچ طاقت آ کہ ہر وقت حضور پاک صلی اللہ علیہ وسلم دی کچہری چ ہی رہندے۔ آپ نے 140 کتاباں لکھیاں سلطان العارفین نے۔ سلطان العارفین کہندا، الف اللہ تے اوئے چنبے دی اوئے بوٹی، تے مرشد من میرے وچ لائی ہو، تے نفی اثبات دا اوئے پانی ملے۔ او نفی اثبات اوہنوں کہندے آ، ہر شے نوں ترک کر کے سدھا اللہ دے نال ڈائریکٹ رابطہ کر دینا۔ نفی اثبات دا اوئے پانی ملیا، تے ہر رگے ہرجائی ہو، تے اندر بوٹی نے اوئے مشک مچایا، تے جان پھلن پئی آئی ہو، تے جیوے کامل اوئے مرشد باہو، تے جنہاں ایہہ بوٹی او لائی ہو۔ سلطان العارفین ہن دیکھیا نا، اج کل 14ویں صدی دے بزرگاں دا تاں حال دیکھ لو۔ جنا چر اوہناں نے پیسے نہ دین گے، اوہناں نے کوئی کہنا نہیں، اوہناں نے پھوک ہی وی نہیں مارنی، تے اوہناں دی زبان چ کی اثر ہونا؟ بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ، آپ دے مریض سی تے سکے ٹکڑے جیہڑے نا، اوہ کھا رہے سی، سکے ٹکڑے۔ تے اوہ بابا فرید دوروں آ گئے، اوہناں دیکھیا تے اوہنے کہیا، "ایہہ کی کر رہے؟" اوہنے کہیا، "سرکار، سالن ہے نہیں کوئی، لازمہ ہے نہیں، تے پانی وچ ڈبو ڈبو کے کھا رہے۔" اوہنے کہیا، "لیاؤ گھڑے۔" یا بابا فرید دے ملنگ ہون، مرید ہون، اوہناں سارے گھڑے لیاندے، "پانی نال بھرو۔" پہلے تے سورت فاتحہ پڑھی تن دفعہ، قل ہو اللہ شریف پڑھیا تین دفعہ، درود ابراہیمی پڑھیا، پڑھ کے تے پھوک ماری۔ فیر اگلے تے بسم اللہ پڑھ کے فیر پھوک ماری، فاتحہ، سورت فاتحہ، قل ہو اللہ شریف تن دفعہ، درود شریف پڑھیا، پڑھ کے تے ساریاں نوں اوہنے کہیا، "آن کے چکو بھئی۔" پہلا گھڑا چکیا تے اوہ دیسی گھیو بنیا، دوسرے دیسی گھیو۔ اوہنے کہیا، "لے، ایہناں گھیو نال لا کے کھاؤ بیلیو۔" آپ اوہناں گھیو نال لا کے کھاؤنا شروع کرتی لنگر۔ تے آخر اوہ مطلب آپ باہر فیر جنگل نوں کئی عرصہ، فیر بہت دیر بعد کتے فیر آئے تے اوہناں نے دیکھیا تے اوہناں گھڑے اکٹھے کر کے نا مریداں نے کہیا، کہندے، "وظیفہ کیہڑا اوکھا؟ آپ ہی سورت فاتحہ پڑھ لینے، تن دفعہ قل ہو اللہ شریف پڑھنے آں تے درود پڑھ لینے آں تے آپے مطلب اک گھیو بن جائے گا۔" اوہناں درود پڑھ کے اوہناں پھوک ماری، سورت فاتحہ، قل ہو اللہ شریف پڑھ کے اوہ گھیو پانی دا پانی۔ اوہنے کہیا بھئی پتہ نہیں زیر زبر دا فرق رہ گیا، کی گل اے۔ اوہ پھوکاں ماردے رہے، اوہ پتہ نہیں 7 دن لگ گئے، پتہ نہیں کنا عرصہ لگ گیا، اوہ گھیو نہ بن سکیا۔ اس توں بعد اینے عرصے دے وچ بابا فرید فیر آ گئے، ہسن ڈئے آ۔ اوہنے کہیا، "بیلیو، کی ہویا تہانوں؟" اوہنے کہیا، "سرکار، جناب نے وی سورت فاتحہ، قل ہو اللہ شریف پڑھی سی، اللہ دا کلام ہی پڑھیا سی، تے تہاں پھوک ماری تے دیسی گھیو بن گیا، ساڈے کول تے پھوکاں مار مار تھک گئے، ساڈے کول تے دیسی گھیو بندا ہی نہیں۔" اوہنے کہیا، "زبان تے اللہ، قرآن پاک تے اللہ پاک دا وا، تے زبان تے بابا فرید دی ہے نا، بابا فرید دی زبان دے وچوں نکلے تے فیر گھیو بننا کہ ایویں بن جانا؟ ہیں؟ پہلے ایتھے تک تے ہجے تہاں پہنچے نہیں، ایتھے تک تے زبان تہاڈی سیف نہیں ہوئی، تہاں پہلے ہی مطلب ایڈی دور پہنچنا شروع کرتا، ہیں؟" اس وجہ توں جنا چر مرشد دی مہر نہ لگے، مرشد سبق دئے گا تے فیر ہی آ۔ اج کل تے تہانوں سامنے ہی آ بھئی جیویں اوتھے دے دتا، اوہنے 100 دے دتا تے اوہنوں نقش دے دتا۔ ایویں دل نوں سمجھاؤنی۔ کوئی پیر نہیں، کوئی فراڈ آ، کوئی کہندا میں دل دی نماز آ، کوئی کچھ۔ ہن دیکھ سلطان العارفین دا واقعہ، اوہناں کتاباں چ لکھیا اوہناں نے سارے بھئی پیر جیہڑا وا، اوہدا کیویں اوہدا حال ہوندا وا۔ اوہنے مرن توں پہلے مر رہے اگے تاں باہو حق دی رمز پچھاتی ہو۔ ہاں؟ آپ تے ایہہ تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجاں۔ تے مرشد دا دیدار ہے حضرت باہو، تے لکھ کروڑاں اوئے حجاں۔ سلطان باہو عارفین کی کہندا؟ کدے تسبیح پھری پر تیرا دل نہ پھرے او، تے کی کرنا او تسبیح پھیر کے ہو۔ علم پڑھیا پر عمل نہ کیتا، تے کی کرنا توں علم پڑھ کے ہو۔ او چلے کٹے پر کجھ نہ کھٹے او، تے کی کرنا چلے کٹ کے ہو۔ مرشد دی نظر ہوئے گی تے فیر ہی آ۔ بنا جاگ ددھ جمدا نہیں، تے بھاویں لال ہووے کڑھ کڑھ کے ہو۔ تے کہندا جے دین علم وچ ہوندا، تے تمبو خیمے کیوں سڑدے ہو۔ ایہہ 18,000 جو عالم آ، اوہ اگے حسین دے مردے ہو۔ تے جے کر مندے او بیت رسولی، تے پانی بند کیوں کردے ہو؟ تے میں قربان انہاں توں باہو، تے جیہڑا سر نیزے تے ہو در دے ہو۔ کہندا میں نیواں تے میرا مرشد اچا، تے اچیاں دے سنگ ہلائی ہو۔ کہندا صدقے جاواں انہاں اچیاں تائیں، تے جنہاں نے نیویاں نال نبھائی ہو۔ تے اوہدے ہتھ نوں رب اپنا ہتھ آکھے، تے مرے کافر ہو کے جیہڑا اوہنوں وکھ آکھے۔ اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ نگاہِ ولی میں وہ تصویر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ آقا جی، جے زیراں زبراں صداں مداں آقا شان تیری وچ آئیاں، تے عاماں لوکاں خبر نہ کائی، تے خاصاں رمزاں پائیاں۔ تے قرآن نورانی شیشہ آقا شان تیری وچ آیا، تے جیہڑا پڑھ کے عمل کمائیسی تے سدھا جنت جاوے۔ آقا جی، ربا جے عدل کریں تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون میں وگرے منہ کالے۔ جن کو بیٹھے بٹھائے ستایا گیا، جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کے بچوں کو پیاس سے تڑپایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم